ایہناں نال کی دیہاڑی کیتی اے جی، 200-200 روپیہ۔ آکھن لگا، 100-100 ہور دیو یار، ایہناں نے محنت بڑی کیتی۔ لو جی، اوہ 300-300 روپیہ لیندے جاندے، نس پچھوں پرت کے نہ آوے۔ بادشاہ محمد خان دا فیر تنخواہ والی تے گل رہی کوئی نہ۔ نکا کھول چھڑیا وئی جنا جاندا ای لے جا، تنخواہ والی گل کوئی نہیں۔ فیر اپنی بی بی نال گل کردا وئی ہن اک میری وی من لے، تے ہن نہ مال جنا نہیں میں لے آؤنا، تے نکل چلیے۔ اوہ وی آکھن گے بھائی ہے گل ٹھیک۔ ادھی کو رات اگے، ادھی پچھے، تے دوویں جی ڈردے اوتھوں نکلن لگے۔ باہر کوئی جنا باہر پیشاب پیا کرے، اوہنے کہیا، محمد خان کتھے چلنا؟ آکھیا بتھیرا نے نہ دس، پر اوہ کتھے کھلووے۔ اوہنے بادشاہ نوں آکھیا، تیرا بندہ جیہڑا نا جا رہیا۔ بادشاہ آکھن لگا، پتہ نہیں اوہنوں کی دکھ ہویا۔ اجے کوئی میل پینڈا گیا، مگر فوجاں چڑھ گئیاں، جا پھدیا، ملک اکٹھا ہو گیا۔ آکھن لگا، اک بادشاہ توں ہوویں تے اک وزیر تے اک میں، دنیا نوں چھٹی کرا۔ آکھن لگا، جے دل دی پچھنا نا تے ال دا ناں کوکو وی نہیں جاندا، ڈردا چلاں۔ آکھن لگا، ایہہ گل آکھن لگا۔ آکھن لگا، اول تے سانوں کسے چھیڑنا ہی نہیں کوئی ستاں ستاں کوہاں۔ کوئی بھل جل کے باہروں آ گیا تے تیری سر تے اثر کوئی نہیں۔ آکھن لگا، میں وی ایہہ چاہندا ہاں، میرا جھاکا کھل گیا۔ پر ویکھو اللہ دی ذات نے اوہناں بھائیاں نے کی سوچیا تے اوہنوں اللہ نے کنا دتا۔